بار میں ہادی و بار حق دا جلد ظہور فرما۔ اللہم صلی علی محمد و آل محمد، یا محمود بحق محمد، یا علا بحق علی، یا فاطر السماوات بحق فاطمہ الزہرا، یا موسن بحق الحسن، یا قدیم الاحسان بحق حسین علیہ السلام۔ اللہم قل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقته وتمتعه فيها طويلا یا رب محمد وآل محمد، رب صلی علی محمد وآل محمد۔ ساری دعائیں قبولیت واسطے بلند تر صلوات صلی علی محمد وآل محمد۔ ہم جناب دے سامنے تلاوت کلام پاک و حدیث کسا فرمیسن قبلہ حافظ محمد حسنین صاحب۔ قوت الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن اللہم کن ولیک الحجت ابن الحسن علیہ السلام۔ صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودلیل وعینا حتی تسکنہ ارزقته وتمتعه فیہا طویلا۔ الہی آمین۔ یا صلی علی محمد وآل محمد وجل فراجک میں آل محمد۔ حق صاحب زمان ادرکنی فی سبیل اللہ۔ اللہم صلی علی محمد وآل محمد صلوات۔ ایڈا زخمی ہیں تیتے کافی ہائی تے دیندہ ہکا ذرا بچلائے بغیر دا
آد میں تیرا ضربان نال کٹھائے بہرا سیاون دمائے میں نو کراں بڑی قبول مجلس 14 مجلس جڑے غریب دی میں غربت بھی اپڑدا امام دے پاسے بے غیرت دیکھ کے آدھے ڈا زخمی ہائیں تے کافی ہائی تے دیندہ ہکا ذراب چلائے آدھے میں تیرا ضربان نال کٹھائے بہرا زیان دمائے بسم اللہ کرام 1000 دفعہ پڑھا ایک کمینہ دے کے آدھے تو زخمی ہیں تے کافی ہے تے دیندہ ہکا ذراب جلائے آدھے میں تیرا ضربان نال کٹھائے بہرا سیاون دمائے غلام عباس میں نو کرا مولا تیری زندگی رکھے میں ساری زندگی امام دے ذکر واسطے زندگی منگیے بے غیرت بچہ نے کے آدھے تو زخمی ہیں تے کافی ہے تے دیندہ ہکا ذراب چلائے آدھے میں تیرا ضربان تاہن ماریاں بہرا سیاون دمائے اے بغیرت حساس کے آدھے نہیں قدام خیام چوں بہرایا تے توڑے کس گئے پتر بھرائے آدھے میں مان گیا ہاں تو بھی صابر ہے تے تو ود گیا اون دمائے میں بسم اللہ کراں میں 1000 دفعہ پڑھا بے غیرت آدھے نہیں قدام خیام چوں بہرایا غلام بازوار صاحب اس بے غیرت نے ڈو کم کی تنہکتا حسین کوئے مرین داری ہے نالے آلیا دے پاک دروازے دھوڑے داری ہے آدھے میں چادر لٹنی ہے حسین دی شہادت بعد عزادارو حسین آدھے ظالمہ مار تلیے پریشان کیوں ہیں اے حرامی آدھے نہیں قدام خیام چوں بہرایا تے توڑے کس گئے پتر بھرائے آدھے میں مان گیا ہاں تو بھی صابر تے تو ود گئے اون دمائے چاک عباسو جی میں حسن مارے جڑا تریڈیاں دا پیاسا دھی دے دی رہی ہے اے ضرباں چلیں در آئے حسین دی آواز یہ میرا گال تے نان مصطفیٰ دا گال ہے یا حرامی حیا نہیں گدا جڑے بندے عبادت پہ کریں دے وقت میرے باب علی دا گل آئی حرامی کوئی حیا نہیں کیتا جڑا علی دا گل آئی حرامی تریجی ضرب چلئیے جڑا زہرہ آئی ہے حیا نہیں کیتا عزادارو حسین تڑپ داری ہے اے ضربہ مرین داری ہے تیرا ضربہ دے بعد حسین نو ہر کوئی ملن آئی ہے کافی دیر دے بعد حسین دی بھینے بھینا نو نار لاگے ہتھائیں چرسیاں پاکے بھرا دلاش تے پیان دیئے عزادارو بزرگ لکھ گئے نو پڑھتے ہیں جڑا بی بی آئی ہے بی بی دے ہاتھ زاد کوئی نان جنہ بندے گھر تک ماتم کرنا ہے آدھا پیاں حسین غریب دلاشوں تے اجا بھیڑ غریب نہیں آئی بے غیرت شام دے لوگانے دے جلاش تے لوٹی بائی آدھا پیاں کیان کے مدری کیان یا ماما کیان آن پہ
जाग लहाई देख लुटेंदे लाश भिरा दी टुर गई है दुखिया जाए टुरी तय कई वेले एक बिरा दुले दिए कई वेले कई बिरा दुले दिए अज़दार बुजुर्गान दे मौला दर्जात बुलंद फरमावे ओ पढ़दे हैं बीबिया दे चादर तजालिम लुट गई है मासूमा दे दौर तजालिम लहा गई है जै तक कुमार है बीबिया दे हूँ मेरा बुरका लुटा है हूँ वेले खालिक दे पासे मेरी सैन डिठा है रो रो के आदिए पैया पढ़दी पाक नमाज तनी पहली बार बाजर दे मैं बिस्मिल्लाह करा सैना दे पैया पढ़दी पाक ओ नमाज तनी पहली बार बाजर दे मैडा रब अकबर मंजूर करें कह दन दे लफ्ज़ दुआ दे आलिया दे ते सजाद ते बाकिर दे लख थी मैं को खा गई मौत भिरा दी मैं लक नहीं बाजारां दी करें आप मेरी इमदाद अखा पूंछ के बाबा दे बुलंद सलवात मसाइब आले मोहम्मद है मौला तोड़े आंसू कबूल फरमावे मजलिस दी कबूलियत वास्ते सैयद आका इमाम ज़माना दे ज़हूर वास्ते बाबा दे बुलंद सलवात दरे हुसैन पे आओ मगर नमाज के साथ मौला सब नमाज ही बनावे मौला साडे रिज़्क़ हलाल बरकत अता फरमावे भेजन गुलाम अब्बास को मौला ज़्यादा रंग लावे मौला इंदे बेटे दी खैर फरमावे ते सही माने आज़ादारी मौला बरकत पावे दरे हुसैन पे आओ मगर नमाज के साथ अज़ा का फ़र्श बिछाओ ये डेरे इसमिल खान दहन पे मौला ने दर्जात बुलंद फरमावे बड़ा सोना लेकिन दरे हुसैन पे आओ मगर नमाज के साथ अज़ा का फ़र्श बिछाओ मगर नमाज के साथ फरमेंदन घर चाहते हो मिले ज़हरा के दर से खैरात दुआ के हाथ उठाओ मगर नमाज के साथ तुम्हें हुसैन मौला सदा दे रहे हैं मक्तल से मेरी याद मनाओ मगर नमाज के साथ उच्चा नारे हैदरी बल्कि एंजी में मजलिस शुरू है नारे तकबीर अल्लाह अकबर नारे रिसालत या रसूल अल्लाह नारे हैदरी हक या अली 14 मासूमीन दी विलायत इस्मत दे दुश्मन ते लानत बेशुमार पाक सदीका सैन दी अजमत ते सलवात अच्छा मैं वाला पढ़दा जवार गुलाम शबीर खुदाम दे भी मौला दर्जात बुलंद फरमावे वो पढ़दे अंदर हुसैन पे आओ बिस्मिल्लाह करा मैं चलो हुक्म की तने सैयदन दी अजमत एक सलवात पढ़ो बाबा दे बुलंद ओ बिस्मिल्लाह मौला मजलिस कबूल फरमावे मौला मेहनत नू रंग लावे दरे हुसैन पे आओ ओ बिस्मिल्लाह सदी हुक्म है भाई जान दस हाजिर ठीक है दुआ की करो इब्तदा मजलिस मसाइब सोना ठीक है मेरे बाद बेहतरीन पढ़ने वाले मौजूद हैं तवज्जो करे नारे हैदरी हक या अली दरे हुसैन पे आओ मगर नमाज के साथ अज़ा का फ़र्श बिछाओ मगर नमाज के साथ अज़ा का फ़र्श बिछाओ मगर नमाज के साथ समझना दे पिया ना घर चाहते हो मिले ज़हरा के दर से खैरात दुआ के हाथ उठाओ मगर नमाज के साथ फरमेंदन तुम्हें हुसैन मौला सदा दे रहे हैं मक्तल से मेरी याद मनाओ मगर नमाज के साथ आखिरी रुबई ते कसीदा उनके बाद हिक दा हिक बंद मसाइब मैं अपने हिस्से दा पढ़ी खड़ा सलवात बुलंद आवाज़ नाल पढ़ो अज कला मनी से सरे की जाकिर ज़बार खादिम हुसैन आसफ़ी वो पढ़ते हैं या रब मौत तू पहले मेरी जागीर मैं कुडे तू सब कुछ रख कोल अपने मेरा शबीर मैं कुडे फरमेंदन कबर विच मुनकिर नकीर आमन या नामन कोई फिक्र नहीं जैंदा चेहरा है वांगू हा तस्वीर मैं कुडे सलवात बाबा से बुलंद
بس میں مکئی کھانا اچھی آواز نال صلوات پڑھو بآواز بلند جدا کوئی مشکل اچانک بنے تا جدا کوئی مشکل اچانک بنے تا نہ پیدا میں ون کے علم جلد جل دے غریبا یتیما تے بے بہر ساندے کرے دائے آباس کم جلد جل دے صلوات میں دی زیارت کوئی مان سمجھے ایکوں اپنی بخشش دسا مان سمجھے میں واسطے کو سجدے کریں دا میں واسطے کو سجدے کریں دا جو تھیں دے خدا دا کرم جلد جل دے دعا تجھ نعرہ حیدری یا علی زامن اسلام دیا برودا نتیجہ آل دی جوست جودا تائیں اے علم اپنے دشمن دے دل تے کرے دائے غیر زخم جلد جل دے عزت بھی بڑی تھی تو مصیبت بھی بڑی تھی میں پیا پردہ کڈیں دا وسدی آئے علی دیدی علی دیدی دے دو برکے آئین بزرگ پڑھتے ہیں ایک امیری دا برکا ہے غریبی دا برکا او پڑھتے ہیں امیری دا برکا ہی جناب غازی عباس غریبی دا برکائی بی بی فضا میں کی میں پڑھا تو کی میں سن سے ڈا محرم اکیٹھ ہجری امام دا بھرائے جین دا نام غازی ہے معصومان دے کولا کھڑے بلخص آدھے میں نو اجازت دے مشک پویس اجازت ملی ہے جنہ بندے گھر تک ماتم کرنے جنہ بندے رومان عبادت سمجھ دے ہو جڑے ازادار ہو تو ازاداری نال پیاری وے غازی کئی ویلے معصومہ دو دے دائے کئی ویلے مشک دو دے دائے کئی ویلے حسین دو دے دائے ازامن ہے اسلام دیا برودا نتیجہ آل دی جوست جودا تائیں بن دے وچیں دے اکبر دے بابے چبازوں کرائے کلم جلد جل دے غازی آدھے میں ڈلا شنا چاہ میں اکبر نہیں تے عباس نے رول وایا آدھے میں دے دریاں تو سا ٹیک کے دلیاں وے او خاک بر جایا غازی آدھے تو آدھے گل وچ اکبر آن بھائی پایا دوڑا پتر ذات نبایا ارمانیوئے میرے بازوں کوئی نہیں اللہ لعنت اللہ علیہ کو بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات اچھی آواز میں سارے پڑھیں الحمدللہ
رب العالمین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات واجب ہے اچھی صلوات ہے کیا بات نماز نجات دا رستہ ہے انہیں نماز پڑھئے ویکھڑا حسین تے نماز دا پیار کتنا کیا ہی بات ہے خدا دی قسم اہل بیت نے ساری زندگی یار قرآن نال محبت کیتی ہے یا نماز نال محبت کیتی ہے نماز نجات دا رستہ رہے کیتا رستہ صاف حسین نماز ہے چابی جنت نی چابی بردار حسین ہاتھ تے حیدری کیا ہی بات ہے نماز نال کتنا تعلق حسین دا مر نوکری اسی حاضری مالک خالق سے نماز نجات رستہ کیتا رستہ صاف ہوئے ہوئے حسین نماز گے چابی جنت دی چابی بردار حسین دی مجلس تے آئے ہو اگا جاؤ اتھے سر نہ ہلاؤ اور آ جاؤ عزادارو نماز کر دی کیا ہے نماز دین دا ستونے نبی دی اکھا دی ٹھنڈا کے ہائے ہائے کیا ہی بات ہے جی کیا بات ہے نماز نجات دا رستہ کی طرح ہموار حسین نماز چابی جنت دی چابی بردار حسین اگلی گل نماز کھلی در جنت دا کرے در تو پار حسین نماز تو پوچھ لائیں جنت وچے عردہ سردار حسین جیو جیو زندگی نے مالک صحت دینے مالک رزق کی اضافہ فرماوے ایک محبت بھری صلوات سارے پڑھو اچھا کیا بات حضرت بہلول کو کسے پوچھیا یہ مٹی نو جنت کیوں بنائیے اوئے ہوئے ہوئے حضرت بہلول تبسم فرما کے فرمایا لوگوں تو انہیں پتہ نہیں علی دا نام کتنا عظیم ہے علی دا نام ایسا اسم اعظم ہے جہاں جپیا غوث کتب ابدال کلندر بڑے ہیں ٹھیک ہے نا شاعر ایک بزرگ نے ایک شعر بڑا خوبصورت کلام لکھے ہے دل چاہتا مولا علی شان دا قصیدہ تن سڑا ایک صلوات پڑھو والے محمد ذات علی ولی کے پسینہ سے پھول بنتے گئے انہی کے نقش قدم سے اصول بنتے گئے ان کے باپ دادا کی حقیقت کو نہ پوچھ جن کے بچوں کی سواری
تے چاندائے تو جنتی محال بولنے تاغر ویلے علی علی بول عمل ہے عمل اسی واسطے علامہ اقبال یہ کہ عمل سے زندگی ہے جنت بھی جہنم بھی یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ایک صلوات پڑھا لے محمد اظہار عمل کیا ہے عزت ماں برادر تشریف فرماہن زوار سائیں دنیا تے چاندائیں تو جلتی محال بولنے تغیر ویلے علی علی بول علی علی بول علی علی بول نعرہ حیدری بڑے کریم نی مدینے والے سیاد آمن والے دی حیثیت نہیں دے دے نیت چیک کر دیں توجہ ہے نا ایڈے کریمن ایک دفعہ بان اپنے غلام باز صاحب پھر چھڑیں دے نہیں توجہ شیر پوری توجہ نال سماعت فرماؤ پوری توجہ چاہنا سخی بالا پھکی سیاد مدینے والے بیڑیاں بڑھیں دے نہیں آئے ہائے کیڑے عظیم ہیں اتر بیڑیاں تھارن والے نو دی کشتی بھوے چائی نام علی جپیا توجہ ہے نا سخی بان اپکی قدیم چھڑے سیاد مدینے والے بیڑیاں بڑھیں دے نہیں سانو ہی دسیا ساڑے بہلول پیاری علی دا لوگو بڑھایا المول دنیا تے چاندہ ہے تو جنتی محال بولنے تغیر ویلے علی علی بول علی علی عزت جبڑی تھی مصیبت بھی بڑی تھی 2.25 سال دے بعد زوار منصور حسین ایک بھیرا واپس ولے اور او بھی نال لے کے ولے جہاں جیندیاں ولنا کوئی نہیں ہائے ہائے شام تو بحرو کافلا ہے بھائی جان میری سین دی پی نگاہ والنی سجاد بچنا ہے ترائے راہ کدے پر ہے تا کرچہ ہے زندگی دا پتہ نہیں زندگی دی آخری مجلس جان دی ضرور ہے زوار سہیں سرے مولا سجاد تو پوچھیں کیوں اس آخر بھین جو آئی غلام باز آخر بھین جو آئی ہاں آوازانی سجاو دست سائیں اترائے راکن پر آلے آلے آواز آلے اما پہلا را کربلا ایک راو نالے نبی دی قبر تھے اجتری رانا دسر علی دی آواز آنی میں حسین دی بینا بلندہ کیوں نہیں خاموش کیوں ہو گئی ہے کئی بھیڑ دی قبر تیرا پیا وید آئے سجاد شام دا وقت ہو بھیا پکی وطن پہ وید آتھ بلین دیئے ہر کوئی وطن پیا وید آئے میں وطن نہیں ورنہ آئے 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 جڑی سکھ دی ٹر گئی بھیڑ دی قبر تے محمل لائے والے پھپی داو کل من کے میرے آقا ڈر پائیں مسافرہ لے قبرستان آئیں اجا ساریاں بیبیاں محمل چ بیٹھیاں رباب لہ پئیے دھی دی قبر تیئے
अरमान ही होए अज तू जी दी होया सजाद वे खड़ा सकीना अरमान है तू तक कबर ची पाई पी है सजाद मौला रोतरुन्ने भेड़ दी खबर ते आन आदन भेड़ ज़माने दा दस्तूर है फिर आज मिलना में ना भेड़ी नू हाय खाली हाथ नहीं हमने लुट कर बला दी गठड़ी मौला खोलिए दिलत हाथ रखी गठड़ी खोलिए भाई जान दो खून लुदा दुर जाए हाय भेड़ दी कबर ते रखे बीबी यादी क्यों दुर रखना मेरी कबर उते मैं पावण लाई तू जाइवर जे मिल गई चोला वीर सगरदा मेरी कबर दे विच हाय जे मिल गई चोला मेरे वीर सगरदा मेरी कबर दे नौकर हाय तो करो चा हाय करबला दी गरड़ी खोलिस ते खून नाले दो दुर अलूदा छैस भेड़ दी कबर ते रखना नल सज्जा दियो अरमाने ते द्रुपल तुर आज जी दियो वेख्या फिरा वतल की में पियव बीबी जादे क्यों दुर रखना हाय मेरी कबर उठी मैं पावण लाई तू जाइवर ओ जे मिल गई चोला मेरे वीर सगरदा तू कबर दे विच हाय बीबी यादे एक अर्ज करे निया सला बाकर जी ते तू आईया मिला तो तू लाया ओ मथा शिमर आवे मेरी कबर उते तू आप निशान एडी डरी हुई हाय अल्लाह जानदा पी मौला दी आवाज आंदी भेड़ मैं टुरिया वैला कोई सजना दो पैगाम ही तरे भाई जान मेरी सैन कबर तू बह रही है हालत केड़ी है कन्ने चुखून जारी है भाई जान गल च रसियां हथ भाई जान जेवारें अकल मार के आदि सज्जाद हर जुमेरात नु वारसा ले लो कब्रिस्तान आवेला हर कबर तडीवा बालेला मेरी कबर तडीवा नहीं बुलदा एक बार दड़ा क्या दे लोगों अल्लाह रासन दी खबर हाय आदन के भी वारिस दफन करके इंदे पेके दूर दे वस्तियां टुर गए चंद दिन टिक पाओ लोगों पता लग वने इंदे वारिस आए लेकिन मजबूर हाय आखिरकार चरागी जलाइस चंद दिन कयाम कीतिस औले नवाज दी भेड़ मैं वतन पिया वैला कोई सजना दो पैगाम ही तले बीबी रो क्या दे कोई सज्जन बच गए अगर पूछिया भी आई करबला लगवंदी नहर फुरात मेरे चाचे अब्बाद जरी नुहाला के अखी पति जी माफी मंगदी आई आदि आई न पानी मंगाया न तेरे बाजू आए अल्लामान है मेरे आवाज आनी मतन पिया में लाए मिन्नत ला मेरे चाचे अब्बास नु पैगाम दे केड़ा पैगाम मुकदा पिया बीबी आदी मानी आखी फजल ने बाबे को मेरी मागाफ करे गलती है ओ तेरी माँ दी मुझे मैं बनिया पैया दी हाई भतरी बीबी दे बो कोशिश की थी नावे मिलन आया ते विच बल दे मैं उजड़ी कदी पेके नहीं नाराज हो दे होवे दूर दी वसदी मालिक
حسین جناب ذاکر اہل بیت مختار من ٹرگن مالک انہوں نے درجات بلند فرما، مالک کی خاندان کو تا قیامت آباد و شاد رکھ، مالک اپنے سوا کسی اور دا محتاج نہ کریں، رزق کاروبار جو برکت عطا فرما، انہوں دے بچوں دی زندگی دراز فرما، مالک چاچے انجم دی زندگی دراز فرما، انہوں دا سایہ سارے سروں تے قائم و دائم راوے، مالک کی آستان کو تا قیامت آباد و شاد رکھیں، مالک ساری لکھاں دی حقہ دعائے سارے وارث حقیقی دجال ظہور فرما، یہ قابل بنا جو امام دے زیارت و مشرف ہو سنگی، اللہم صلی علی محمد و آل محمد۔ اپنے اپنے مرحومین دی بلندی درجات واسطے اونچی صلوات پڑھو۔ مالک تو کو کہیں دا محتاج نہ کرے، اس ممبر پاک تے میرا پہلا چانس ذاکر بن کے نہیں، صرف تمہارے کول دعا گھننی ہے، حسین دا آزادار سمجھ کے دعا کر چھڑے سو۔ مالک تو کو کہیں دا محتاج نہ کرے، مجلس دی ابتدا 4:17 تو کرنی ہے، دیکھنی ہے تو سمجھ دیا کہ کتنے دعا کریں دے، ایک صلوات پڑھو میں ڈیوٹی شبیر شروع کرا۔ جڑا مجلس دے وی چابان ہے تو خلد برین اچ رہ گھندیں، تے کو ذکر اچ شرف نصیب تھی دے، جھٹ نال امام دے بہ گھندیں۔ مالک تاری زندگی دراز، مالک تاری زندگی ہر کہندہ کی دینا جو معصومین آندن، جڑا مجلس دے وی چابان ہے تو خلد برین اچ رہ گھندیں، تے کو ذکر اچ شرف نصیب تھی دے، جھٹ نال امام دے بہ گھندیں۔ مالک تو کو کہندہ محتاج نہ کرے، دعا کر چھوڑی، ایک صلوات پڑھو میں ڈیوٹی شبیر شروع کرا۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، الصلاۃ والسلام علی من کان نبیاً وآدم بین الماء والطین صلوات وعلی مسموم والا حسین الغریب، اللہ تمہاری زندگی دراز فرما۔ غریب المقتول بیارد کربلا، دکھیاں بینی دبیرا، اللہ تمہاری زندگی دراز فرماوے۔ والا حسین غریب المقتول بیارد کربلا، دکھیاں تے لٹیاں بینی دبیرا، شام دے بارو یم فضا تے گئی موت دی بدلی چھائے، او میڈا باکر بچڑا ہے، او جلدی ونیا متا ونیا سدلا، میں لکھوا رکھاں
لکھوارا کام میرے امام باقر دی جولیے رات رومن والے دا سارے باقر دی جولی چ تڑپائے میرا امام دے بابا زار دا دردئی بچڑے دا موچ میست روکے دے شام دے بارو مفضا تے گئی موت دی بدالی چھائے او میرا باقر بچڑا ہے او جلدی ونیا متا ونیا سدلا گھبرائے آدھے بابا تے کزار ملیو یہ کلا کی میں چھوڑا بچڑے دا منہ چم کے آدھے اوندے ہن ایسا او میں قیدی تے سالے پالن والی مائے میں کو غسل کفانا دے میں بعد دے وچوا پہلے ڈاڈی کون دفنا اللہ تو کو کہندہ محتاج نہ کرے میرے بعد ملک دے نام رضا کر تشریف فرمائیں انہاں کو زیادہ دیر نہیں بلاؤنا ایک جملہ ماتم دا پڑھنا ہے توجہ میرے پاس ہوئے شام دے باروں علی دی دھی دی مدار تے جڑا امام سجادہ کہے ڈاڈی وطن والجلوں رو کیا دیا سجاد میرا وطن تائیو ہے جیت علی دی دھی سام گئی ہے تھوڑی زندگی ہوئے میرا وطن ایو ہے جیت علی دی دھی سام گئی ہے سجاد وطن تیوان کے وصفوں میں دعا کریں یا شالا رات روک ونجی میرے نال ہی کو وعدہ کر جڑا میں صدا وطا میں ضرور اے جنگا لے تے میرے نال ہلاؤڑا لکھوئے نہیں تھوڑی زندگی ہوئے میں جڑا صدا آویں ضرور غیرت علی رات روانہ لٹور گیا علی دی دھی دی مدار تے وقت گزارس گزارن دا طریقہ کیڑا علی دی دھی دی مدار تے باویا تقیبات تو فارغ تھی کیا کہ علی دی تھی آنکھیں تا اوندو لگی ونیا جیڑی شمیر دیاں جھنکان دی ڈر کے شام میں سام گئی ہے تھوڑی زندگی ہوئے اماں بے شک وانیوں اوندہ کوئی ڈٹھائی غیرت آلیوں مسومہ دی مدار تے آویا ایک نہیں دو نہیں بزرگا درانین 35 سال علی دی دھی دی مدار دی مجاوری کی 24 محرم دا دین ڈھل دا پیاہا حسین دی 4 سال دی بطول دھی دی مدار تے ہاتھ رکھس ارادہ کی تس جو اٹھی نہیں سنگی غیرت علیہ مدار تے جھن پئیے سین ملکہ فضا دی وفا دیکھنی غیرت علیہ اٹھی نہیں سنگی ہاتھ جوڑ کے آدھی کڑی حسین بادشاہ دی دھی میں کو لگ دے میری زندگی موک گئی ہے اگر میں کل ناما ناراض نہ تھی میں ڈاڈی دا آخری وے لئی تھوڑی زندگی ہوئے پنجی دا ڈین چڑھے ارادہ کی تس جو اٹھی نہیں سنگی وقت علی بادشاہ دی تھی دی مدار تے جھان پئی آدھی لگ دے میری زندگی موک گئی ہے آدھی اماں گھبرا نہیں ہوں دے نہ حقل مارنا جن دے نال شام دے بازاراں جمہاراں چھکی آنی تھوڑی زندگی ہوئے او کو حقل مار جن دے نال بازار چادیاں میں رات نہ رو میں جو تیرے نال ہاں غیرت علیہ انصاف نال دسو جڑا ماں دے رلے بازاریں ٹردہ رہے جڑا ماں دے رلے درباریں ٹردہ رہے او کوئی ظاہر جوگا بچ گیا تھوڑی زندگی ہوئے مسلمانہ میرے رت رومن علیہ امام کو ظاہر دیتی ہے اوندہ کو جگر بچ گیا جے کو شام غریباں بھین آدھی سجاد اقبال اکبر دا قاتل میرا داش لٹی ویندے تھوڑی زندگی ہوئے اقبال اکبر دا قاتل میرے داج لٹی ویندے غیرت علیہ تڑپائے باکر دی جھولیچ میرا امام آدھے بابا زہر دا دردی آدھے نہیں میرے لال زہر دا دردی ہے مگر میں کو وکرہ دکھ پیارو ویندے بابا کیڑا دکھ ہے آدھے شام دے بارو میری دادی دا آخری ویلے وانج پہلے او کو دفن کرا میں امام وعدہ کرے نہ میں تیرے آنا تک انتظار کرے سا انو علی دی مدار تے ہاتھ رکھیس
آدھی پئیے سڑیں دی بیٹھیاں آندھا کوئی نہیں دفن اوئی تھی وینن جنہ دا کوئی نہ ہوئے دفن مائیں تھی ویساں اگر کیا کہ گلہ چڑھتا ہے تا حسین بادشاہ دماغ ہے میں کفن چروساں میں قبر چروساں میں حشر چروساں آدھی گھبرا نہیں دعا مانگ انشاءاللہ میرے بچڑے دو خیر ہوئے تھوڑی زندگی ہوئے دعا مانگ انشاءاللہ میرے بچڑے دو خیر ہوئے میں مدار تے ہاتھ رکھ کے رون دی پئی ہے باقرہ کھڑا ہے آدھے ڈاڈی میرا سلام ہوئی میں مدار تو پیشانی جا کے آدھے باقرے آدھے جی ڈاڈی آدھے سجاتا میں سجاد کوئے میں کو کنیز سمجھے آدھے ڈاڈی نروا میرے بابے گزار مل گئی آدھے میرا بابا زار دے درد کولوں تڑپ دے جدہ زار دلام باکر دا موچ میں آدھے میرا لال امام دا بچڑا ہے میں کو زندگی گھنا دے آدھے ڈاڈی زندگی کیوں مگ دی آدھے مدینے گھن جو آدھے ہوندے جگر دے ٹکڑے جلیں دیا جیڑا شامی چاہتا ڈاڈی دعا مانگ انشاءاللہ میں مر وجہ آدھے میں کو مدینے گھن جو میں ہوندے جگر دے ٹکڑے جھلیں دیا جیڑا دائی ڈاڈی دے 5 لاکھ بدمائی دا مجمع میری ماں دی چادر کوئے لے دائی ڈاڈی دے کراشی واد گئے میری بہنہ کہے دے اللہ تو عبادت قبول کرے وطلی دی دی مدار دریٹھے سادی علی دی مدار چھو آدھی جو ہمیں اون میرے باکر دی ڈاڑی لے پیو سی آدھی قبر چھوڑ باکر قبر دیا شکلہ کھڑا دے دے آدھی مدار چھوڑ سجاد گزار مل گئی غیرت آلیو باکر دی جھولی میری سین فضا دزار روح پرواز تھی گے دعا دے اچھا کے آدھا بیٹھے میں ڈالا اساں بازاریں رلے آئے اساں منگا کچھ نہیں اساں درباریں رلے آئے میں کچھ نہیں منگا آدھا بیٹھے میں ڈالا میری پپی شام اچ مر گئی ہے اساں بغیر کفن دے دفن کی تھی کچھ نہیں منگا آدھا میں ڈالا میں یہ کچھ منگتا جنت دا کفن دے آدھے میں ڈالی کو کفن پواما متا معاشرہ لیڈی مسلمان آگے اے حسین دی مائے جندہ کفن کوئے نہیں آکھنے دی غریب جندہ کفن کوئے نہیں اللہ تعالی عبادت قبول فرماوے غیرت آلیو جنت دیا اورا جنت دا پانی غسل کفن مل گئے غیرت آلیو دعودا کھڑائے آدھے کونے آدھے اجازت ہے میں جنازہ پڑھاواں دعودا دا جنازہ پڑھاو غیرت آلیو شریعت آدھے وارث کو لو اجازت کی دی ونجے میرا امام ملک آدھے دعودا کہتا جنازہ پڑھاوا دعودا دا کونے تے سالی کیا لگ دیئے آدھے میں تیلہ پنجوہ امام آئے تو آدھی محافظ آئے غیرت آلیو جنازے پڑی ون دے بعد امام دے قدمات آجھنے آدھن مولا اجازت لے سما کو مل دے آئے جدہ ماں کو ملن دا نام ہے میرا امام دے ونجو توالی مائے دعود جنازے دے کولا کھڑائے آدھے اممہ میرا سلام غیرت آلیو میاد تڑپ گئے
آواز آئیے میرا حسن بچڑے یا میرا کربلا دا غریب بچڑے آدھے ماں نام حسن نام حسین اما میں تیلا بچلا داؤد جلا داؤد نام آواز آنجے پاکر میلے کفان دے بند بن چھو آدھے ڈالی بچڑے ملنے نہیں میلی سین دی آواز آنجے میلے بچڑے ہوئے نا ہوئے لے آمنا جلا شام غریبان دے تھا میلی دی رو رو کے آجے نیوی آگے بجھ دیا ہونے دیا تو او زالی کر بابا امداد آجے میرے بچڑے ہوئے نا ہوئے لے آمیں نا جدا جی نیوی آگے بجھ دیا ہونے دیا تو زالی کر بابا